بابا وارث شاہ کہندا نا ڈٹھے ورک قرآن دے پھول سارے چلو طرز نہ پڑھ لینے سبحان اللہ اکبر کبیرہ ڈٹھے ورک قرآن دے پھول سارے تیری شان جیا نہ کوئی ہور تکیا کوئی نور آکھے کوئی بشر آکھے وہ دن راتی پیندا اے شور ویکھیا وارث شاہ مکدی مکا چھوڑا اوے تساں ہور ویکھیا اساں ہور